قرآن پاک دی آیات توں ایہہ ثابت ہویا ہے کہ کنٹرول اللہ دے ہتھ وچ، جنوں جو دیوے اوہ وی اللہ دیندا ہے، جیہدے کولوں جو لوے اوہ وی اللہ لیندا ہے۔ ایہدا مطلب اے تویزاں آلے نہ کسے نوں کجھ دے سکدے نیں تے نہ کسے توں کجھ لے سکدے۔ توجہ ہے کہ نہ؟ تو فیر بندے آہندے نیں، تویزاں دا فیر بندیاں تے اثر کیوں ہوندا ہے؟ سننا چاہندے ہو بئی کیوں ہوندا ہے؟ فوج عمران خان لیاندا، آ وگا تینوں وزیر اعظم بنائیے۔ انہاں چا بنایا ہے، جس لے انہاں نال گڑبڑ کیتی سو، اڈول پچھاں ہو گئے تو انہاں اکھ ماری۔ بھجاندا ہے، دوجیاں چا مارے۔ مثال سمجھ چ آ گئی؟ اللہ تعالیٰ جدوں کسے بندے تے راضی ہوندا ہے، اونا چر کسے دی جرأت نہیں ہوندی اوہنوں ہتھ لائے۔ تے جس لے اوہ رنج ہو جائے، اس لے جادوگراں نوں آہندا ہے، بھجاندا ہے۔ ہن سمجھ آئی ہے کہ نہیں آئی؟ اوہ مڑ چا ماردے۔ اوہ مڑ بندہ آہندا ہے، مجھے کیوں نکالا؟ سمجھ آئی ہے کہ نہیں آئی بھائی صاحب؟ تے جنا چر اوہ راضی ہووے تے بندے the connection رب نال مضبوط ہووے، نہ کسے جادوگر دا جادو اثر کردا ہے، نہ کسے تویزاں والے دا تویز بندے نوں لگدا ہے، نہ پوندا ہے۔ اوہ رب ولوں جو سونہاں سدھا ہوندا ہے، ہر شے آپے سدھی لگی جاندی۔ تے جس لے اسی اوہنوں رنج کر دینے آں، مڑ بھاویں اسی جتنے سوئی دھاگے پہ کریے تے جتنا ٹل پہ لائیے، مڑ اوہ کم بگڑ جاندا ہے، مڑ اوہ مونہاں بجدے۔ اگے لمے وی پے رہو تے اوہ نہیں بجدے۔ کیوں؟ کنیکشن اتوں خراب ہو گیا۔ ایہہ ساریاں چیزاں سبب بندیاں جاندیاں۔ ناراضگی مالک دی ہوندی ہے، ایہہ چیزاں فیر سبب بندیاں۔ تو بھائی صاحب، دنیا اسباب نال ہے، لیکن مسبب الاسباب اللہ ہی ہے۔ مسبب الاسباب اللہ ہی ہے، اوہدے نال اپنا کنیکشن مضبوط رکھیا کرو۔ بعض بندے وچ ایہہ آہندے نیں بھئی ساڈی جی کسے تویزاں نال سو بنھ چھڈی ہے، بال نہیں ساڈے ول ہوندے پئے۔ میں آکھیا، اوہ کدے انہاں نوں آکھو، آکھو چائنا والیاں دی بنھ چھڈدے، جیہڑے اللہ نوں ہی کوئی نہیں مندے۔ چائنا والے اللہ نوں ہی کوئی نہیں مندے، تے آبادی انہاں دی ساریاں نوں باہلی ودھی جاندی۔ دنیا دے جس ملک ٹر جاؤ، اوتھے تہانوں چائنی نظر آؤن۔ تو ایہہ گل وی غلط ہے۔ پر کوئی اللہ کسے نوں دھی پتر دینا چاہے تے بندے اگوں ڈک سکدے نیں؟ ایہہ شرک ہے۔ پر اللہ دینا چاہے تے کوئی بندہ روک سکدا ہے؟ جے شرک ایہہ نہیں تے ہور کی؟ عجیب و غریب بندیاں دے مائنڈ بنے نیں، ذہن بن گئے نیں۔ کسے بیلی جھنڈا لایا ہووے نا، تو انہاں آکھیا، توں سنی ہے، توں کیوں لایا ہے؟ اوہ آہندا جی لا چھڈنا، پر ہن مینوں ڈر بڑا آؤندا۔ لائی رکھو، پر ہن میرے ذہن وچ ایہہ گل آؤندی ہے، بس تسی مسیتے کوئی نہ جاندے، پنج ویلے اللہ تہانوں سددا ہے، اوتھوں تہانوں ڈر نہیں آؤندا۔ اللہ تہانوں آہندا ہے حلال کھاؤ تے تسی حرام دبی آؤندے ہو، اوتھوں تہانوں ڈر نہیں آؤندا۔ اللہ تہانوں آہندا ہے پیسہ ہووے تے زکوٰۃ دیو، کوئی نہ دیندے، اوتھوں تہانوں ڈر نہیں آؤندا۔ اللہ فرماندا ہے جدوں کنک منجی چاؤ تے اوہدے وچوں 20واں حصہ عشر کڈھیا کرو، اوتھوں تہانوں ڈر نہیں آؤندا۔ پیسے ہوندیاں تسی زکوٰۃ نہ دیندے، اوتھوں تہانوں ڈر نہیں آؤندا۔ بجلی چوری کردیاں ڈر نہیں آؤندا، کسے دا کٹا وچھا کھولدیاں ڈر نہیں آؤندا، کسے دا پانی ٹکدیاں تہانوں ڈر نہیں آؤندا۔ ایہہ سارے کم جو اللہ فرمائے نیں نہ کریا اے، اللہ توں نہ ڈردے تے ایدوں ڈردے ہو؟ ڈر وی تہاڈا مصنوعی جیہا ہے، جیہڑا جتھوں دل کرے تہاڈا اوتھوں آ جاندا ہے، تے جتھوں نہ کرے اوتھوں نہیں آؤندا۔ یعنی ایہہ دسدے خدا نوں تاں مندے نیں، جیہڑا خدا دسدا نہیں نا، اوہنوں مندے نیں۔ اوہ جیہڑا نظر نہیں آؤندا، اوہنوں کوئی نہیں مندے۔ ایہہ جے بت پرستی نہیں تے ہور کی ہے؟ میں حیران ہونا کہ کیسے ایمان ساڈے کڈے کچے ہو گئے۔ بھائی صاحب، جیہڑی ڈرن والی تھاں ہائی، اوتھوں نہیں ڈردے۔ ایہہ ساڈا ڈر وی ایویں مصنوعی جیہا ہے، میں تے آہنا ایویں ڈرامہ ہی ہے۔ کیہڑا ڈر ہے؟ جے ڈر آوندا ہووے تے ساریاں توں وڈا تے اللہ ہے۔ کوئی پیر، کوئی گھوڑا، کوئی جھنڈا بندے نوں عذاب نہیں دے سکدا۔ اللہ دے۔ ایندے توں ڈردے نیں، پیراں دی بددعا توں ڈرن گے۔ پیر آکھن نا، واہ مائی سن چ دے، تے بھاویں شدیاں دا اندروں دل نہ وی ہووے، آہندے نیں جی مڑ لے جاؤ۔ ہائی تے ایہہ ساڈی بڑی روے والی، پر مڑ جو تہاڈی اکھ آ گئی ہے تے لے جاؤ۔ ڈر آوندا ہے۔ میں آکھیا، او تینوں پیراں توں آوندا ہے، رب توں کیوں نہیں آوندا؟ جیہڑی اصل ڈرنے والی تھاں آئی، اتھوں تینوں کیوں نہیں آوندا؟ تینوں پیراں توں آوندا ہے۔ جی انہاں بد دعا دتی تے ساریاں مر جان۔ نہیں کہ ایڈے کرنی والے ہوندے تے گھر بیٹھے رہندے، تیرے بوہے توں آ کے منگتا بن کے منگن دی کیہڑی لوڑ آ؟ او گل نہیں سمجھ آئی ہے کوئی؟ جیہڑے بوہے بوہے توں آ کے منگدے ودن، جے ایڈے کرنی والے ہوندے تے گھر بیٹھے رہندے۔ پیر فقیر تے جیہڑے وچ کجھ ایویں ککھ رمکدا ہووے، او بیٹھا رہوے تے اوہدی چلدی رہندی۔ ایہہ جیہڑے بوہے توں آ کے تہاڈے کولوں ایموشنل بلیک میل کر کے تہاڈے کولوں مال لے جاندے نیں، انہاں دیاں نہ دعاواں لگدیاں، نہ انہاں دیاں بد دعاواں لگدیاں۔ انہاں دی دعا بد دعا دوویں کوئی نہیں لگدی۔ لیکن ڈردے نیں بندے ساڈے، جی سانوں کجھ ہو نہ جائے۔ میں آکھیا، بھائیا، توں جو پیدا ہویا تے اجے تئیں نماز نوں پڑھی تے تینوں کجھ نہیں ہویا۔ تینوں جو تریجے توں اگاں کلمہ کوئی نہیں آوندا تے تینوں کجھ نہیں ہویا، نماز تینوں آوندی ہی کوئی نہیں، جنازہ تینوں آوندا ہی کوئی نہیں۔ تے بھائیا، تینوں اجے کجھ نہیں ہویا، اس نال وی تینوں کجھ نہیں ہوندا، بے غم ہو جا۔ جلے دریا چ وڑ جائیے، مڑ کنیاں دا بھار کیہڑا ہے؟ توں جو رب دا بھار سارا گڈی کر کے سر تے چائی بیٹھا ہے، تینوں جھنڈے غازی دے دا کیہڑا بھار ہے؟ نہیں سمجھ آئی؟ تینوں کسے پیر دا کی بھار ہے؟ ایویں ڈرامہ بنایا ہے۔ تہانوں کوئی بھار نہیں، تسی اللہ سوہنے دا بھار چائی ودے ہو۔ توں پیراں دا، جھنڈیاں دا، انہاں چیزاں نال تہانوں کی بھار ہے بھائی؟ ایویں بس آ اک رواج بنایا ہے۔ عزیزو اور ساتھیو، جے پورا بندہ مسلمان ہووے تے دنیا سب توں پہلا تے آخری ڈر اللہ دا ہونا چاہیے۔ اک جملہ نوٹ کرو، جیہڑا اللہ توں ڈرے، اوہنوں ہوری کسے توں ڈر نہیں آوندا۔ جیہڑا اللہ توں نہ ڈرے، اوہنوں دوجیاں ساریاں تھاواں توں ڈر آوندا۔ پوائنٹ نوٹ کرو، میں کی آکھیا۔ جدوں بندہ اللہ توں ڈردا ہے نا، اوہنوں ہوری کسے توں ڈر نہیں آوندا۔ تے جدوں بندہ اوہدے توں نہیں نہ ڈردا، اوہدا جھاکا لاہ لیندا ہے، مڑ دوجے تے آ پیر فقیر تے آ ایہہ تے شئیاں ہی اراں اراں ہوئیاں۔ او مڑ کانا جو ہوندا جی، کانا ہر کسے توں ہی ڈردا۔ 16 آنے، اللہ جاندا 16 آنے گل پیا کر۔ او بندہ اصل وچ اندروں کانا ہو گیا ہوندا ہے۔ او آہندا، اوہدے تے میری ہن بنی کوئی نہیں، تھوڑا اتھوں کوئی شے بچت ہو، تھوڑا آ مہینہ ڈھا لے، آ مہینہ ڈھا لے۔ بھائی صاحب، تو کیوں نہ بندہ اوہدے توں ڈرے تے دوجے سارے ڈر لہہ جان۔ کیوں بندہ کانا بنے، بندہ اکھی والا بنے تے اپنے مالک توں ڈرے، جتھوں ڈرنے دا حق آ۔ اللہ خود فرماندے، "فاتقون یا اولی الالباب"، عقل آلیو، جے ڈرنا جے تے میرے توں ڈرو۔ اللہ فرماندے، اے عقل والو، اگر ڈرنا چاہتے ہو تو مجھ سے ڈرو۔ اوہدی ذات توں ڈرو، باقی کسے توں ڈرنے دی لوڑ نہ رہسی۔